اللہ کملی والے دیا زلفا دا واسطہ اللہ سونے دے ودوہا دے مکھڑے دا واسطہ اللہ محبوب دے والفجر دے چہرے دا واسطہ علم نشرہ دے سینے دا واسطہ یا اللہ ید اللہ دے گورے گورے ہتھاں دا واسطہ اللہ حضور دی نلین پاک دا واسطہ اللہ مدینے دیا گلیاں دا واسطہ یا اللہ جڑے یار نال جبے مار کے لیٹے نے اللہ اونا یارا دی یاری دا واسطہ اللہ کربلا دے شہیدہ دا واسطہ اللہ حضرت علی اصغر دے نلنے دے لاچے دا واسطہ اللہ انہوں محمد دے بچپنے دا واسطہ یا اللہ حضرت عباس دے کٹے ہوئے بازوہ دا واسطہ حضرت قاسم دی جوانی دا واسطہ اللہ جنہیں لانے دے دین دی خاطر نیدے دی نوک دے چھڑ کے قرآن پڑھیا اللہ یوسف سید دی سخاوت دا واسطہ